السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد وبارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اسا چمن چمن پھل ویکھینے مہوش دے ہسی گل ویکھینے اسا تارا تارا ویکھ لیا سورج دا لشکارا ویکھ لیا۔ ہند سندھ پنجاب وی ڈٹھائے اسا سورج چاند وی ڈٹھائے۔ یعقوب دا جانی سنے آئے اسا یوسف کی نانی سنے آئے۔ گل کیتے باج نہ رہنے آ کھا قسم خدا دی کہنے آ۔ گل کیتے باج نہ رہنے آ کھا قسم خدا دی کہنے آ۔ کتے دل اے سکدا ٹک وی نہیں سرکار جے آتا ایک وی نہیں۔ حقیقت تے سچ اے صدا بولے آئے زبان نبی چوں خدا بولے آئے۔ بلال اور لفظ سارے قرآن بن گئے جداوی میرا مصطفیٰ بولے آئے۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر و معطر معلّہ کلمے اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم قائد اعظم ساری کائنات تو دنا احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس اطہر آلہ و بالا واسطے خاص ہے۔ شہر لاہور کرول بازار اج دی عظیم الشان تاریخ ساز محفل حمد و نعت کانفرنس ماشاءاللہ تسی احباب نو دیکھ کے آخر تک جمع غفیرے
اسٹیج دے بھی اوپر مکمل طور تے رونق لگی ہے، جو ابتدا دی رونق ہے میرا خیال ہے انتہا دی زیادہ ہوئی پئی اللہ دی رحمت نال، تے بڑی اللہ پاک دی کرم نوازی ہے۔ میرے تو قبل عظیم جماعت دے جید خطبہ اکرام نے خطاب کیتے، تو انشاءاللہ اسی ان تھوڑی جی گل کریں گے تے فجر دا وقت ہو چلے، پھر دعا کر دیاں گے اللہ دی رحمت نال۔ شاعر اسلام مولانا محمد منشا قادری صاحب نے کمال سبحان اللہ، روح ٹھر گئی، ایمان تازہ ہو گیا، اللہ انہاں نو استقامت نصیب فرمائے اور اللہ انہاں دی زندگی دے اندر برکتاں دا نزول فرمائے۔ اصحاب رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت عظمت اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں دا ایمان معیار انشاءاللہ اتھے گفتگو تھوڑی جی رہے گی، ترا دل لگا کے بات سننا۔ میری عزیز بھائیو، تہجد دا وقت ہے، پچھلی رات دا ٹائم ہے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ جدو وضو کر دے سی نا، آپ دا بدن مبارک تے کپ کپی تاری ہو جاندی، جسم کمبن لگ پیندا۔ کسے پوچھیا جی تھوڑی آواز تیز کرنا کہ ایک ہی وجہ ہے، تو آپ نے فرمایا کہ میرا وجود اس پارو کا مدد ہے کہ میں ہن ایسے مالک دے اگے کھڑا ہونے والا جن دے رنگا کائنات دے اندر کوئی دوسرا داتا کوئی نہیں، کوئی اس تو بڑا بادشاہ کوئی نہیں۔ انہاں لوگاں دا ایمان، انہاں دا معیار، انہاں دا تقوی، انہاں دا رب نال تعلق سی۔ مسلمانہ آئیے انشاءاللہ چند ایک باتاں محبت تے پیار دیاں جو میرے تیرے واسطے فائدہ نے، دعا فرماؤ اللہ پاک۔ میرے پیارے بھائی محترم اصغر صاحب حفظہ اللہ تعالی، بڑی محنت بہت انہاں نے، اور انہاں دی مکمل ٹیم، حافظ ثناء اللہ صاحب، دیگر جتنے ساتھی، میں نام تو واقف نہیں لیکن اللہ سب دی اپنی اپنی جات محنت قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے وے، سارے آمین کہہ دے محبت دینا۔ تاجدار مدینہ سرور قلب و سینہ نمانن والے اللہ دا قرآن اللہ فرما رہے نے، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرماندے نے سونے نبیا، اے جڑے تیرے یار نے تینوں میں اپنا محبوب پیغمبر بنایا ہے، ساری کائنات دے نالو تینوں اچھا تے سچا مقام عطا فرمایا ہے۔ اللہ اللہ سونے جڑے تیرے یار نے، اے دشمنہ واسطے گرم نے تے آپس دے اندر بڑے نرم نے، اتنے نرم اتنے پیار والے کافرہ واسطے ننگی تلوار نے۔ اللہ اکبر کبیرہ، اگے اللہ فرماندے نے انہ دے ایمان دا معیار اتنا بلندے، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، کہ انہ دیاں راتاں مسلیاں تے گزر دیاں نے، انہ دے دن گھوڑیاں دیاں پٹھاں تے گزر دینے۔ اللہ اکبر کبیرہ، آئیے درہ مسلمان محبت تے پیار دیاں گلہ کرنا چاہنا۔ آقا چانتے صحابہ تارے تارنے او جنتی سارے، کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے، بڑی اچھیاں ہستیاں نے صحابت رب راضی ہے، ایتا بول کے دس دیاں نے صحابت رب راضی ہے، ایتا بول کے دس دیاں نے۔ رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے، آہد آہد دی صدا نہیں چھڑی، سکولیاں تے سڑ دے رہنے، سن کے آہٹ قدمہ دی وچ
سن کے آہٹ قدماں دی وچ جنت حوراں ہسدیاں نے صحابت رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے بڑی محبت دی گالیں چل مدینے مزار تک لے یار دینل یار تک لے دو دینل پیار تو تک لے انج محبتاں رس دیاں نے صحابت رب راضی ہے تبو لیکن دس دیاں نے اللہ دا قرآن درہ دل لگا کے گل سن دے آنا فرمایا بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه أشداء وعلى الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ مولانا قاری بلال ماس صاحب توجہ ہے ماشاءاللہ سجا چکو ہاں ماشاءاللہ جڑے سننا چاہندے ہو صحابہ دی عظمت وقت بڑا تھوڑا ہے تے گلاں بڑیاں نہیں قرآن سنے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئی توجہ رکھنا آئیے ذرا مسلمان محبت پیار دیاں گلاں میں تیرے نال کرنا چاہنا ہوا میرے پیغمبر دیاں یاراں دی سیرت کی انہاں دے ایمان دا معیار بڑی توجہ چاہی دیئے گردو نوا میرا سٹیج بڑی توجہ کریں آئیے ذرا میرے ویر مدینہ شہر مدینے دیاں گلیاں دے اندر ایک دن ایسا آیا نا بڑی قیمتی گلیں جناب حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ امام الحدیث 5374 حدیث اندراوی اللہ اللہ جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ میرے ویر ایک دن مدینے دیاں گلیاں دے اندر بھوک بڑی لگی ہے کھان شے کوئی نہیں اے نبی دیاں یارہ نے اے دین کی دیاں محنتاں دے نال میرے تیرے تک پہنچائے لاہوریا میں ایک گل تیرے نال کرنا چاہنا اللہ اکبر کبیرہ رات دا تقریباً 4:30 تو اتے وقت جا رہے آئے اور اب دے پونے گھنٹے دے بعد اذانہ دا سلسلہ شروع ہو جائے گا جدو دن چڑھے گا اسی نماز فجر ادا کر کے اللہ اللہ حرام دنال گھران دے اندر نیند کرانگے لیکن ویکھینا میرے پیغمبر دیا یارہ نے راتاں بھی نہیں ویکھیاں انہاں نے دنہ دی بھی پرواہ نہیں کی تھی اللہ دے قرآن نے ایک گلتاں اٹھنڈک کر دیتی ہے کہ جنہ دیا راتاں مسلیاں تے گزر دیا نے تے دن گھوڑیاں دیا پٹھاں تے گزر دینے اللہ اللہ ویکھینا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ مدینے دیا گلیاں چ میرے ویر بھوکے لیٹے ہوئے نے کھانو شے کوئی نہیں ابو ہریرہ جی کنی کو بھوک لگی ہے فرمایا کہ میں تے چلم تو بھی تنگا اتنا پیڑ دے اندر پریشانی تے درد بھوک دی شدت میں 4 قدم بھی نہیں چل سکتا اللہ اکبر کبیرہ میرے ویر مدینے دیاں گلیاں دے اندر لیٹے ہوئے نے تھوڑا جیا وقت گزرے آئے ہیں اللہ دے پیغمبر دے بڑے پیارے یار جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ میرے ویر تشریف لے کے آئے نے اللہ اللہ حضرت ابو ہریرہ نے روک لیا فرمایا پہ پیارے عمر جی اللہ دے قرآن دی آیت پڑھیے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا میں نو اللہ دے قرآن دیئے سایت دا مطلب تے دس دے جانا مطلب کی یہ تسی سن لو اللہ اللہ غریبہ یتیمہ تے مسکینہ نو کھانا کھلان والے بندے دا عجر کنائے جڑا بھوکیاں تے غریبہ دا احساس کردائے اندہ کی مقامی حضرت عمر نے ترجمہ دسیاں تے اگے گزر جان دینے میرے ویر
تھوڑا جہا وقت گزرے آنا جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا حضرت ابو ہریرہ فرماندے نے کہ جدو حضرت ابو بکر آئے میں اللہ دے قرآن دی پھری آیت پڑھیے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ میں نو اللہ دے قرآن دی آیت دا مطلب دس دے جانا آپ نے مطلب دسیا تھی اپنے رستے تے چل دیے اللہ لیکن میری گل کسی دی سمجھ اندر نہ آئی تھوڑا جہاں ٹائم گزرے آئے میں اوویں بکھا لیٹیا ساری کائنات دنا ساری کائنات دا زبدہ تے مکھن تے خلاصہ میرا محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم ہے میرے نبی تو بڑا ماہر نفسیات کڑا ہو سکتا ہے میرے آقا دا گزر ہویا نا حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ آقا جی رکیا دے اللہ دے قرآن دی اس آیت دا مطلب تے دس دے جانا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ میرے نبی نے انج بازو تو پکڑ کے ابو ہریرہ نو اٹھا لیا آقا فرماندے نے اوے میرے جگری یار میں تے تو میرے کلو ترجمہ پوچھے آئے لیکن محمد نو پتہ لگ گیا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم دا یار بکھائے چلا میں تیرے کھانے دا انتظام کرانا میرے ویر میرے مٹھے مدنی جناب ابو ہریرہ نو لے کے اللہ مسجد نبوی دے اندر آ جاندے نے محبت دیاں گلاں دل لگا کے سندا جائنا میرے ویر میرے آقا بیٹھے ہوئے نے تھوڑا جہاں وقت گزرے آنا انجی کو دودھ دا پیالہ تحفے دے اندر آیا ہے میرے مٹھے مدنی نے پکڑ لیا اگر آقا جی تو آڈے آستے تحفہ میں قبول فرمایا ابو ہریرہ رضی اللہ کہہ دینے آج میرے دل دی اندر ہی کہ میں نو بھوک بڑی لگی ہے نبی پاک میرا ضروری سانس کرنگے تے میں نو دیونگے لیکن کم کو ججی بھی ہو گیا اللہ دے نبی نے فرمایا اے ابو ہریرہ جا جڑے صفہ مدرسے دے 70 قرآن دے کاری نے انہاں نو لے کے آنا میرے آقا دے قیمت نبی دے سارے جناب ہے انہاں 70 قرآن دیا کاریاں نو بلایا گیا الغرض میرے نبی فرمان دے ادھر ایک پاسیوں لگ جاتے سارے انو دودھ پلان دا جا میرے ویرو پہ اللہ ایک کو دودھ دا 70 صحابہ نے پیتا تے جدرت ابو ہریرہ کہم دینے میں نو رب کبریاء دی قسمیں جدو میں ویکھیا کہ پیالہ جے ہوئی بھریا سی میرے محمد دا موجزہ تے برکت کنی ہے اللہ جدو نبی دے 70 کاریاں نے پی لیا آخر تے میرے آقا فرمان دینے ابو ہریرہ تو بھی پی لے سونیا نبی کے اونا میرے آقا دے یار نے پیتا ہے میرے آقا فرماندے نے ہور پیتا ابو ہریرہ جے کو کسر رہی دیئے تھی وہ بھی کڑ لے فرمایا میں پھر پیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہا جے ہور دے لیتے پی لے تے میں کہا اللہ دے نبی جی ان میں نہ رج گیا میں لگ دے میری انگلہ چو دو دینا چلن لگ پوے میرے ناخنا چھتو دینا آ جاوے اللہ پھر میرے آقا نے فرمایا پیالہ میرے خوالے کر دے مسلمانہ مٹھے مدنی دیا دیوانے آؤ میرے آقا نے پیالہ پکڑے آنا جناب والا دودھ پیتا تے میرے پیغمبر نے دسنا چانا وہاں 70 تے 71 صحابہ دا جھوٹا میرے محمد نے پیتا ہے کہ کوئی نہیں مسلمانہ ایک نکی جی پانی دی بوتلیں ان دی اندر اگر ایک مسلمان پی لوے تے دوجے دی جرت نہیں ہے کبھے گا پتہ نہیں دمے دا مریض نہ ہوئے پتہ نہیں اینو کھانسی نہ لگی ہوئے مسلمان لا ادوہ ولا تیارہ بیماری متعدی نہیں ہے میرے ویر میرے نبی نے 71 دا جھوٹا پی کے جناب دس دیتا ہے کہ میرا محمد بھی بے مثال انج کماتے بے جانے نبی پیر بھی بے مثال تے مرید بھی بے مثال اللہ اکبر کبیرہ آئے درہ محبت دیا گلانے اللہ دا قرآن
اللہ فرماندے نے فرمایا تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا، میرے ویر پھر وقت دا پرندہ ایسا پرواز اندر ہویا نا، حضرت ابو ہریرہ تے اللہ نے ایسیاں شامہ دیتیاں نا، اے صحابہ کرام دی سیرت بڑی توجہ چاہی دیئے، انج کہہ لو کہ پوری کانفرنس دا مرقع تے نچوڑتے خلاصہ تیرے اگے میں رکھنا چاہنا ہوا، نبی دیاں یارہ دی زندگی کیسی ہے، اللہ اللہ میرے ویر پھر وقت تجدہ بھی آیا، حضرت ابو ہریرہ نو اللہ نے بحرین دیا گورنریاں دے دیتیاں نے، واہ مالکہ تیرے تو میں صدقے جاواں، حضرت ابو ہریرہ جدو بحرین دے گورنر بنے نے تے آپ دے ہتھ دے اندر انج جناب والا بڑے سونے تے ریشمی جرومال نے جنہ دنال انج پسینہ پہ صاف کر دینے تے چیرہ پہ صاف کر دینے تے اچانک ابو ہریرہ دی اکھیاں ڈل پیاں فرمان لگے نے واہ نبی دیا یارا کدیوں بیلا سی مدینے دیا گلیاں چ بھوکا لیٹیا گھومنا سے آج رب نے تینوں گورنریاں دے تاج دے چھڑے نے آ میرے پیغمبر دی جگری یار نے آئی ادھر مسلمان توجہ فرمانا اللہ اکبر کبیرہ ایتھے بس نہیں میں تینوں نبی پاک دیکھ بڑے پیارے یار دنال ملانا چاہنا وا جنہ دا نامی اسم گرامی جناب حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ اللہ حضرت سعید بن عامر میرے جناب عمر بن خطاب دے دور دے اندر اللہ نے ہمس دیا گورنریاں عطا کی تیاں نے اللہ بڑی توجہ چاہی دیئے بڑی توجہ اے بچیاں کو بٹھا دیو تھلے پوری کانفرنس دے اندر فرنٹ آلیاں نے بدمزگی پیدا کی تیئے اللہ اکبر کبیرہ ان دیا گلہ نے تی قیمتی باتاں دل دیا تختیاں تے نوٹ کر لینا حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اللہ نے جدو میں نو ہمس دیا گورنریاں دیتیاں نے جدو میں گورنر بن گیا غمزدہ پھر منظر کی بنے آئے حضرت عمر فرمان دینے جدو میں سعید بن عامر نو گورنری دیتی ہے سعید ایڈا شریف انسان ہے ایڈا مٹیا بندہ تیرا بدا پیارا ہے اللہ ایک دن حضرت عمر نے ہمزدہ دورہ کیتا ہے کہ میں پتہ تے کرا کہ جڑے میرے مزیر نے میرے وزیر تے میرے مشیر نے انہا دے رہن سیم دا حال کیسا ہوئے الغرض جناب والا جدو جناب آپ نے دورہ کیتا نا تے اس دے جڑے امیر نے حضرت سعید نو کہن لگے نے کہ آج میں ناشتہ تیرے کول کرنا ہے حضرت عمر بن خطاب نو ان جناب والا لے گئے شہروں بار جنگلہ دے اندر ایک ککھاں دی کلی دے اندر جا کے بٹھا دیتا ہے انج پانی دا مشکیزہ پہ آئے تے سکیاں روٹیاں لے آکے حضرت عمر پاک دے اگے رکھ دیتیاں نے فرمایا عمر جی کھاؤ نا اے جدو دیاں اللہ نے گورنریاں دیتیاں نے میں اس ویلے تو لے کے اج تائیں کدی بھی اگ دے تازی پکی روٹی نہیں کھا دی ہے میں تے سکیاں روٹیاں پانی دے اندر بھے کے ناشتہ کر لینا وا آنیوں لوگ جنہ نے محنت کر کے تے جانا تے ظلم سے کے اپنے بچے شہید کروائے تھے بیویاں بیوہ کروایا اے دین نو میرے تیرے تک پہنچایا ہے مسلمانہ مگر میں نو تینو قدر کوئی نہیں ہے اسی جلسے سننے اپنے کنہ دچس کا پورا کرنا واسطے اسی پروگرام دے اندر آنے اپنے دل نو لال چندر لانو واسطے نانا مسلمانہ اج اگر تو کرول بازار دے اندر آسمان دی کلی چت دے تلے پورا من دن القرآن سن رہے آئے اے پیغمبر دیا یارہ دیا محنت دا نتیجائیں اللہ اکبر کبیرہ آئی ادرہ دل لگا کے گل سن دے آنا حضرت سعید بن عامر اللہ جدو گورنر بنے نا تے بندے اٹھے علاقے دے گل بڑی لمحی ہے میں اختصار نہ اپنے موضوع سمیٹنا چاہنا وا تیرے اگے ایک پوائنٹ رکھ کے گل مکانا چاہنا وا حضرت سعید بن عامر جدو گورنر بن گئے تے لوکاں نے اعتراض کیتے نا 4 اعتراض اکٹھے کیتے نے تے لے کے فاروقی عدالت دے اندر آ جاندے نے آ کے کہندے نے
اے عمر بن خطاب جی، اے پیارے عمر جی، جیڑا تواڈا گورنر سعید بن عامر ساڈے علاقے دے اندر ہے، ان دے اندر 4 گلاں بڑیاں عجیب نے جیڑیاں سانو چنگیاں نہیں لگدیاں، سانو چنگیاں نہیں لگدیاں۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں کہیا جی کیڑی گل نے؟ حضرت عمر نے جو دوواں گروہاں نو آپس دے اندر بٹھا لیا، ادھر حضرت سعید بن عامر وقت دے گورنر، ادھر جناب لوکی اعتراضات کرنے والے، پتہ لگیا اعتراض تے گلاں کرنا لیا نے تا چھڑیا نبی دیا یاراں موی نہیں، انہاں تے گلاں کر دیا ہی رہنا ہے۔ لیکن مسلمانہ کدے بھی اپنے حق دے مشن تو نہ گھٹی، کدے بھی اپنے منہج تو پیچھے نہ چلا جائیں۔ اللہ 4 اعتراض رکھے نے۔ حضرت عمر پاک دے دل دے اندر آیا کہ میں پریشان ہویا، میں تے سعید بن عامر دے بارے بڑا چنگا ذہن رکھدا سی، اللہ سونیا خیر کری، ان دی عزت بھی بچائی تے میری بھی لج رکھ لیں۔ اللہ 4 اعتراض سن دے جانا۔ لوکاں نے کہا جی پہلی غلطی ساڈے گورنر دی اے وے کہ اے جڑا ساڈا گورنر ہے، گورنر دا حق بندا ہے جدو دن چڑھ جائے نماز فجر ادا کر کے ناشتہ کر کے تے جلدی نال کرسی خلافت دی تے آ جاوے، لیکن دن چڑھ جاندا ہے، سورج دیاں کرنا لگ جاندیاں نے تے اونی دیر تک نہیں آندا، کتھے رہندا ہے 2-4 گھنٹے۔ حضرت سعید بن عامر فرماندے نے میں دسنا تے نہیں چاہندا سی، لیکن جدو حضرت عمر نے گل کیتی تے میں نو بولنا پہ گیا۔ میں کہیا پیارے عمر میں اس گلوں لیٹ آنا وا، میرے نکے نکے بچے نے تے میری بیوی بیمار ہے، میری بیوی روٹی نہیں پکا سکتی، میں تے روٹیاں پکا کے آٹا گن کے تے اپنے بچیاں نو ایک ٹائم دی روٹی کھلا کے پھر کرسی تے آ کے بینا وا۔ حضرت عمر دیاں اکھیاں ڈل رہیاں نے، فرمایا کوئی غلط بات نہیں، آخر وہ بھی تیری زندگی دا ساتھی ہے، بیوی دے بھی حق تیرے نال نال نے۔ جی دوسرا اعتراض کرو نا کی اعتراض ہے؟ وہ کہن لگے جی اے جڑا ساڈا گورنر سعید بن عامر ہے، جدو مجلس دے اندر بیٹھا ہوندا ہے، لوکاں دے اندر بیٹھا ہوئے تے ان دے بدن تے غشی تاری ہو جاندی ہے، اینو مرگی دا دورہ پہ جاندا ہے، اسی ویکھدے رہنے ہاں اے بے ہوش ہو جاندے نے، انہاں نو پتہ نہیں لگدا، لہذا کوئی تندرست بندہ ساڈے تے گورنر مقرر کیتا جائے۔ حضرت عمر فرماندے نے ہاں بھی سعید بن عامر کی جواب دینا ہے، اے نبی دا یار۔ حضرت عمر دا مشیر خاص کہن لگے آئے، فرمایا اے امیر المومنین، صحابہ دیا قربانیاں لاہور والا کرول بازار اندران والے رات دے کلے اسمان تلے میں تینو نبی دے یا یاران دیا قربانیاں سنا رہا تے اکھیاں کول کے گلہ سن جائیں۔ حضرت سعید بن عامر فرمان دینے کہ جڑی میرے تے غشی تے مرگی دا دورہ پیندہ ہے، میں نو کوئی مرض نہیں لگی، میں اس وجہ تو میں نو تکلیف آن دیئے کہ جدو مکے دے اندر میرے آقا دا کلمے دا بول بالا ہویا نا، کفار مکہ نے کنے ظلمہ دے پغار توڑے نے، انہاں دے اندر میں یادیاں انہاں اکھاں دے نال حضرت خبیب تے مکے دے اندر ظلم اندے ویکھنے، اے ظالم کر دے کی سی، حضرت خبیب دی سجی لات کٹ دیتے کھبا بازو، پھر کھبا بازو تے سجی لات کٹ دیتی، میں یادیاں اکھیاں دے نال ویکھ رہا سی، کہندے سن چھڑ محمد دا کلمہ، نبی دا یار کہندہ ہے اے تن من دھن جان تے جا سکتی ہے، جسم تے جننے لوں تے والے انہیں بھی خبیب ہون تے محمد دیا قدمہ تو قربان ہو جاون تے حق دا نہیں ہو سکتا ہے۔ اللہ پھر جدو حضرت خبیب دی جسم دی ازاں کٹ لے گئے، ایک ظالم اگے بدیا، حضرت سعید فرمان دین توجہ کرنا اینڈ تک میری گل، اینجک نے نیزہ پکڑیا، انی لے کے حضرت خبیب دے سینے تے رکھ کے زور نل دبایا، چھڑ محمد دا کلمہ، نبی دا یار کہندہ جان تے جا سکتی ہے لیکن محمد دا دامن نہیں چھوٹ سکتا، جان تے جا سکتی ہے لیکن محمد دا پلہ نہیں چھڑ سکتا۔ نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، مولانا قاری بلال ماز صاحب۔
جان تے جا سکدیے لیکن محمد دا دامن نہیں چھوڑ سکدا. حضرت سید رون لگ پہ کہندے نے آ وجائیں جن دی وجہ تو میرے تے غشیاں تاری ہو جاندیاں نے. دین دی خاطر تے نبی دیاں یاراں نے اپنے بدن دے ٹوٹے کروائے نے. مسلمانہ جے آج رات لگ بھی گئی تے کیڑا گھاٹا زندگی چاہ جانا ہی. اللہ نو اے تھو اے نہ کمی جلسہ مکے تے گل پلے نال بن لے. شاید کہ اللہ میری زبان تے تبدیل آیا ہے کہ جلسہ مکے تے گری جاؤ اے نہ کمی ساری رات ہی لنگ گئی ہے بلکہ رب نو کمی اللہ سونے آ رات جیڑی لگی آئی بس ای آئی قبول کر لمی. کی پتہ ہے میرے مالک دی رحمت جوش دی اندر آئے آسمان تو آواز آئے کرول بازار اندر نبی دیو دیوانے ہو آن والے ہو تسی جا کے تو اڈیاں بیویاں تے ماواں تے بیٹیاں گھران تے دروازے پچھے کھولن گیاں جننے آئے سو ساریاں نو میں جنت دا ٹکٹ دے دیتا ہے. اے میرے رب دی شان ہے. آئے ذرا دل لگا کے سن دے جانا توجہ رہے. حضرت سعید بن عمر رضی اللہ تعالیٰ فرمان دینے میرے تے غشی تد کر کے تاری ہوں دیئے میں مکے دی اندر حضرت خبیب تے ظلمہ دے پہاڑ ٹوٹے ویکھنے اینا کیا جی بالکل ٹھیک ہے ساڑھا تیسرا اعتراض ہے وہ تیسرا اعتراض کیے انہاں کیا جی ساڑھا جڑا گورنر ہے ساڑھیا کمائیاں تے لنگیاں وزیر اعلیٰ تے اعظم تے ایم پی اے تے ایم این اے دیا گڑیاں تے ڈیزل دا دھواں بن کے رہ گئیاں. میرے ویر آج ملک پاکستان دے اندر ہے 350 روپیے مسلمان پٹرول لے رہے آئے 1000 روپیہ دیاڑی لین والا مزدور میں نو دسنا شام نو گھی لے کے آئے آٹا دانا لے کے آئے یا بچیاں دا دودھ دوائیاں پوریاں کرے. اے کون ہے میں دعا کرنا آمین کہنا اللہ حضرت عمر بن خطاب جیسا حکمران عطا فرما. اچھی بولو آمین اینڈ تک بولو نا. اللہ سونے آئے درتی ترس گئی انصاف نو عمر بن خطاب جیسا نیک حکمران عطا فرما دے. آئے در مسلمانہ میں اگے تینو دسنا چاہنا حضرت سید دی بارے انہاں نے تیسرا اعتراض کیتا لوکاں نے کہ ساڑھا گورنر جڑا ہے پورے مہینے دے اندر ہے ایک دن بڑی غفلت تو کم لیندہ ہے لوکی بیٹھے رہندے نے ایک کرسی دے ہوتے نہیں آکے بیندہ ایتا نظر ہی نہیں آدھا. حضرت سید دی اکھیاں ڈل پہیاں فرمان دینے امیر المومنین عمر بن خطاب جی گلتا بڑی وڈی انہاں نے کر دیتی ہے لیکن میں اپنی مفلسی تے غریبی دسنا نہیں چاہتا لیکن کی کرا جواب نہ دیوا تے گل نہیں اور بچ دی. اصل گل لے وے میں پورے مہینے دے اندر ایک دن غیب تدری نواں اللہ دی قسم امیر المومنین جی گورنریاں والے نہیں تے آج بھی گورنریاں والے ویک لے. حضرت سید کہہ رہے نے میرے کولے 21 سوٹ ہیں میں پورے مہینے دے اندر ایک دن پکا کیتا ہویا ہے. امیر المومنین عمر جی میں اپنے گھر دی 4 دیواری دی اندر ہے میری بیوی میں نو ایک کپڑا دے دن دیئے میں اپنا سطر چھپا کے اپنا سوٹ تو کے سکھنے پا دینا جنی دیر تک میرا سوٹ خشک نہیں ہو جاندہ میں انہی دیر تک پین کے لوکاں دے متھے نہیں لگدا. ایک سوڑ دنال میں پورا مہینہ گزارنا ہوا. اللہ اللہ جناب والا حضرت عمر کہندے نے کوئی بڑا اعتراض نہیں ہے. انہا لوگاں نے چوتھا اعتراض کیتا نا توجہ نل سن دے جانا پچھلی رات دا ٹیم تے سن لے نبی دے یار دی سیرت. اللہ اللہ اے لوگ کہندے نے حضرت سید بن عمر سارا دن تے متھے لگ دائے پر جدو راتاں پہ جاندیاں نے کسے بندے دی گل ہی نہیں سندا. حالانکہ گورنر روچا دائیں ساڑھے بھی دکھاں سکھاں نو سنے. حضرت سید فرمان دینے امیر المومنین جے گل دل تے وجہ تے سجا چکے سبحان اللہ کہہ دیں. حضرت سید کہہ دینے امیر المومنین گل سدھی تے صافے دن اینا لوکا واسطے وے رات رب واسطے وے. تکبیر شان صحابہ عظمت صحابہ دن انہا واسطے جی جی
کی جواب نہیں دیں دے کی گل ہے 5 بجے میں دعا پوری کر دینی ہے انشاءاللہ 5 منٹ میرے باقی نے سارے بولو ہر صحابی اے نبی دوئے ہاتھ چک کے بولو پھر میرا ویر جوان نعرہ لگائے گا انشاءاللہ ساڑھے بھائی دوبارہ لاؤ جی انشاءاللہ جواب دیں گے اٹھ کے جنتی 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 آئے ذرا مسلمانہ اینیو لوگ جنہ نے قربانیاں دیتیاں وقت بے وفائی کر گیا حالانکہ میں 4 گھنٹے اسٹیج تے ویٹ کیتا ہے لیکن ایک گل سن لے میں خلاصہ دس رہے ہیں محبت دی گل نہیں بھائی اصغر صاحب جتنے معزز علماء کرام بزرگ توجہ میرے وار رہے استاد الشعراء جناب حضرت مولانا محمد منشا محمدی صاحب قادری صاحب پیارے چاچو جان بڑی توجہ چاہی دیئے محبت پیار دیا گلہ میں کرنا چاہنا اے نبی دے یار جنہ نے تن من تن میرے پیغمبر تو قربان کیتا ہے نہیں اے جدو بھی دکھ آیا تے استقامت دے پہاڑ بنے نے حضرت صدیق اکبر تے کنہ دکھ آیا پھر بھی سم استقامو حضرت عمر رضی اللہ عنہ مصلی رسول تے شہید کر دیتا گیا پھر بھی سم استقامو حضرت عثمان دا 40 دن پانی بند رہا پھر بھی سم استقامو حضرت علی المرتضیٰ نو مسجد دے اندر شہید کیتا گیا پھر بھی سم استقامو حضرت امام حسین رضی اللہ عنہ مقام نینوا کربل دے میدان دے اندر بے دردی دے نالے 72 شہدائے کربلا دے نال شہید کیتا گیا پھر بھی سم استقامو حضرت امام حسن رضی اللہ عنہ اینا کوفیاں بدبختہ نے زہر دیتی ہے اللہ اللہ اس کر کے مقولہ مشہور ہے کوفی لا یوفی کوفے دا بندہ کدے بھی وفادار نہیں ہو سکتا اللہ اللہ توجہ رکھ دے جانا میرے ویرے نہ دکھ سینکیں پھر بھی سم استقامو میرے پیغمبر دی بیٹی زینب دے پیٹ دے اندر عبار بن اسود نے نیزہ مارے بچہ زایا ہویا میرے نبی دی دغم بے کروں لگ پہ پھر بھی سم استقامو طائف دیاں وادیاں دے اندر پتھر مارے گئے میرے آقا نو مجنو تے پاگل تے معاذ اللہ اللہ یاز باللہ دیوانہ کیا گیا پھر بھی سم استقامو حضرت سمیہ نو اٹھانل بن کے 2 ٹکڑے کر دیتا گیا پھر بھی سم استقامو حضرت زنیرہ دیاں اکھاں چک دیاں گرم سنائیاں چلا دیتیاں گئیاں پھر بھی سم استقامو حضرت خبیب نو مکہ سولی چڑھا دیتا گیا پھر بھی سم استقامو حضرت خباب نو کنہ دکھ دیتا گیا حضرت یاسر تیال یاسر رضی اللہ تعالیٰ عنہم نو میرے ویر رب دیاں گرم زمینہ تے ریٹاں تے گسیتیا گیا پھر بھی سم استقامو نہیں سوت رسا گنڈ سیرے تے میرے نبی دے بلال نو کولیاں تے لٹایا پھر بھی سم استقامو آنی استقامت دے پہاڑ حضرت بلال رضی اللہ عنہ تے گل لگے تھے مکا دیاں میرے بھائیاں دا ڈرے اللہ اللہ حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولے آنی ایمان تک لے کعبیوں پر ازان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چل دکان اے غور پیا ٹور دائیں او زمین یوتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دائیں کہ بلال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون غور پیا ٹور دائیں او زمین یوتے جنتاں دے وچ شور پیا میں گل شروع کی تھی فرمایا محمد الرسول اللہ والذین معه وشدہ وعلى الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللہ کو دعا ہے وقت دی نزاکت ہے حیات باقی ملاقات باقی جدھر دیکھتا ہوں ویرانہ نظر جو بھی آیا بیگانہ بہت شوق تھا آپ کو دیکھنے کا یہ محفل تو ہے ایک بہانہ یہاں جو بھی آیا ٹھہرانا کوئی لو چلتے ہیں ہم بھی روانہ